أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون.
علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ قرآن پاک دیاں چند آیات تہاڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ رب العزت ان آیات اندر ایک بڑے ہی اہم عمل اور اہم پیغام دا تذکرہ فرما رہے ہیں۔ انسان تے ہمیشہ دن ایک جیسے نہیں رہندے، دناں اندر کدی خوشی اور کدی غم، کیونکہ قرآنی آیت ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ انسان مسلم ہوئے، مومن ہوئے، پاویں کافر ہوئے، دن سدا ایک جیسے نہیں رہندے، حالات بدلتے رہندے نے، معاملات اندر گھاٹا وعدہ اس طرح دے مسائل پیش نظر آندے رہندے نے۔ تو سانو پریشانی دے معاملے اندر جو سب تو اہم سبق ملتا ہے وہی سبق ہے کہ سانو ہر معاملے اندر صبر نو تھام کے رکھنا چاہیے۔ صبر نہایت ہی ضروری عمل ہے، اور اس بدلتے ہوئے وقت نے صبر تو سانو اتنا دور کر دیتا ہے کہ ہر گھر اندر مسائل، ہر کاروبار اندر مسائل، جویں جویں صبر مکدا جا رہی ہے ایویں ایویں ازمائشاں وددیاں جا رہی ہیں۔ پہلے لوگاں تے ازمائشاں آدیاں سن، جویں جویں انہاں دی ازمائش بڑی ہوندی جاندی سی اوویں اوویں انہاں دا صبر بڑا ہوندا جاندا سی، اور پھر وہ وقت بھی ہوندا سی کہ اللہ پاک انہاں دی ازمائش نو صبر دی وجہ کر کے آسانی اندر تبدیل کر دیتا سی۔ تو آئیے ذرات سی وقار قرآن و حدیث دی روشنی اندر صبر دے حوالے نل چند ایک انشاءاللہ فرمودات تواڈے سامنے بیان کرانگا۔ میری دعا ہے میں جو بیان کراں اللہ رب العزت میرے سمیت سنو ساریاں نو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ رب العزت دا قرآن بیان کردہ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ فرمایا کائنات دے لوگو وَلَنَبْلُوَنَّكُمْ، اللہ رب العزت بالخصوص مومنان مخاطب فرما رہے نے۔ امام ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر لکھے ہے، اللہ فرماتے نے وَلَنَبْلُوَنَّكُمْ، اے ایمان والیو، یعنی کہ پتہ لگا جیدہ ایمان جنہ زیادہ وہ دی تکلیف بھی اتنی زیادہ گندی ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ، اللہ فرماتے نے ضرور ازماواں گے کن کن معاملات اندر بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، کتے خوف دے کے،
والجوع کتھے بھوک دے کے ونقص من الاموال چنگا بھلا کاروبار چلدا ہے چنگا بھلا دکان دا بزنس چلدا ہے چنگا بھلا جڑا کہ نا بندے دا VIP نظام چل رہا ہے بعض اوقات جدا معاملہ پیش ہوندا ہے اللہ فرماندے نے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ بندے نے سوچ بنائی ہوندی ہے اے جڑا ہن میں مال تے جڑا بزنس چلا رہا ہاں یہ تو مینوں بہت بڑا فائدہ ہوئے گا لیکن اللہ فرماندے نے اساں زما لینے آؤ بندہ سوچدا ہے فائدہ ہوئے گا اساں نقصان کر دینے آؤ تاکہ اپنے بندے نو زمائیے تے سینا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ اے گل بڑی ضروری گل ہے اللہ رب العزت دا قرآن بیان کردا ہے اللہ فرماندے نے والانفس کدی کدی اسی ایویں بھی ازما لینے آؤ کہ انسان نے ذہن اندر بڑے بڑے جڑا کہ نالی شان جڑا کہ نہ سوچاں سوچیاں ہوندیاں نے تے بندہ سوچدا ہے میرا پتر نوجوان پہ آوندا ہے انہیں باں بیلی بن جانا ہے اللہ فرماندے نے والانفس جیدے متعلق سوچدا ہے نے باں بیلی بن جانا ہے اسی اس بندے نو اپنے کول بلا لینے آؤ بندہ کہندا نے جانا نہیں سی اللہ کہندے نے اسی تینوں ازما کے ویکھنا سی تو کرنا کی ہے والانفس بندہ بعض اوقات سوچدا ہے مینوں اپنی امی جان دی بڑی ضرورت ہے ابے جی دی بڑی ضرورت ہے لیکن اللہ پاک فرماندے نے اسی علی بندے دا بچپنا ہوندا ہے ایدی ماں نو بلا لینے آؤ ایدے ابو نو بلا لینے آؤ والا انفسی تاکہ اسی اپنے بندے نو زمائیے تے سینا حضرات زی وقار کتھے اللہ پاک فرما رہے نے وَالثَّمَرَاتِ بندے نے VIP باغ لگایا ہوندا ہے اس باغ دے پھل پکن گے نا تے مینوں بڑا فائدہ ہوئے گا اللہ فرماندے نے وَالثَّمَرَاتِ کدی کدی اسی پھلاں اندر بھی گھاٹا پا دینے آؤ تے بندہ گھبرا جاندا ہے بندہ ٹینشن لے جاندا ہے بندے دا کدی BP ہائی تے لو ہون لگ جاندا ہے اللہ پاک فرماتے نے اگر مومن و ایمان والے ہو تو اڈے تینج دا معاملہ بن جائے نا تے تساں کی کرنا ہے تاڑا کام کی ہے تسی کڑی چیز نو تھام کے رکھنا ہے الصابرین تسی صبر نو پکڑ کے رکھنا ہے اللہ جی کیوں صبر نو پکڑ کے رکھنا ہے فرمایا وبشیر الصابرین میں اللہ پاک بشارتاں سنانا ماں کنانو ان لوگانو جڑے تنگی اندر صبر کر جاندے نے جڑے گھاٹے اندر صبر کر جاندے نے جڑے قریبیاں دی اموات صبر کر جاندے نے اللہ نو میں اللہ پاک بشارتاں دینا ماں صحیح حدیث پاک دے الفاظ نے اللہ رب العزت فرماندے نے جڑا بندہ تنگی دے معاملے اندر یعنی کہ مومن بندہ اللہ پاک دیاں صبر کرن لگ جاندا ہے اللہ پاک انہوں جنت دا مہمان بنا دیندا ہے ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے انما یوفی الصابرون اللہ رب العزت فرما رہے نے اے کائنات دے لوگو جڑا بندہ صبر نو پکڑ کے رکھ دائے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب میں اللہ پاک نے او دے واسطے بے حساب اجر رکھے آئے میں اللہ پاک نے او دے واسطے بے حساب نیکیاں رکھیاں نے لہذا
لہذا ذرا تیزی وقار سانو چاہیے کہ ہر معاملے اندر صبر کریے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے الذین اذا اصابتہم مصیبہ، بعض اوقات جو ہو جاندہ ہے بندے تے بڑی وڈی مصیبت آ جاندی ہے جڑی وہم و گمان اندر بھی نہیں ہوندے تے جڑا بندہ ہے پڑھن لگ جاندہ ہے قالوا انا للہ و انا الیہ راجعون۔ حضرات زی وقار ہے چند دن قبل نا ایتھے فیصلہ آباد اندری ایک میرا بڑا قریبی دوست ہے، او دا جوان بیٹا دنیا تو چلا گیا تے زبان تے کیڑا جملہ ہے انا للہ و انا الیہ راجعون، یعنی کہ اللہ پاک دی طرفوں آیا تے او دی طرف لوٹ جانا ہے۔ حضرات زی وقار لہذا صبر نو نہیں چھوڑنا چاہیے۔ اللہ دا قرآن فرما رہا ہے، فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ اگر تسی صبر والا معاملہ اللہ دے قرآن وچوں پڑھو نا تے تانوں اس بات دی سمجھ آئے گی نا جڑا بندہ صبر کردا ہے نا اللہ دے ول سلام کلاندا ہے، اللہ پاک اندے تے رحمتاں دا نزول کردا ہے۔ حضرات زی وقار لہذا صبر بڑا وڈا عمل ہے۔ اللہ اللہ دنیا اندر تنگی دے وے تے خاص قریبیاں یاراں فاسق فاجر کافر لوگو تے لٹن موج پہاراں۔ اللہ پاک دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ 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 غور کر دے جانا درا چند ایک اور مقام اللہ دے قرآن دے اللہ فرما دینے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا۔ واہ واہ صبر کتنا قیمتی عمل ہے۔ وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ اللہ فرما دینے کائنات دے لوگو جیڑا بندہ صابر بندہ ہے صبر نو تھام کی رکھ دائے مشکل ویلے صبر کر دائے اللہ دی رضا تے راضی رہن دائے واہ ویلا نہیں کردہ وین نہیں پاندہ رولا نہیں پاندہ بلکہ صبر کر جاندہ ہے دمیش دے وقت اللہ فرما دینی جنت و حریرہ اسیانو جنت دا مہمان بنا دینے اسیانو جنت دا وارث بنا دینے حضرات زی وقار آئیے صبر کیجئے مشکل دے وقت صبر کیجئے اللہ دے قرآن دے کار مقام سننا اللہ کی دینے ان اللہ مع الصابرین مع الصابرین فرمایا صبر کرن والے کدی پریشان نہ ہویا کر صبر کرن والے دنال تے میں اللہ پاک خود ہو جانا ماں یعنی کہ پتہ لگا جڑا صابر بندہ ہے نا وہ کدی کلا نہیں ہوندا وہ دنال اللہ پاک دی ذات ہویا کر دیئے اللہ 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 امام سرین رحمت اللہ تعالی علیہ فرماتے نے کائنات دے لوگو جڑے بندے تے مشکل وقت پہ چل دائے یعنی کہ دمیش درد میش ہر دن پریشانی دی اندر گزر دائے اس بندے نو پریشان نہیں ہونا چاہیے ان قریب وقت آن والا ہے کہ اللہ پاک نے آسانیاں پیدا کر دینیاں نے اللہ پاک نے آسانیاں دے راہ کھول دینے نے کیوں ان اللہ ما صابرین اللہ صبر کرن والیاں دے نال ہوندا ہے دعا فرماؤ
اللہ سانو بھی صبر کرن والا بنا دے وے اللہ مشکل وقت دے اندر سانو صابر لوگاں جیا بنا دے وے تے اللہ بے صبری تو ہمیشہ بچاوے بے صبری نہیں کرنی چاہیے صبر نو ہمیشہ تھام کے رکھنا چاہیے بڑے بڑے واقعات نبیاں نال پیش آئے بڑے بڑے واقعات صحابہ نال پیش آئے صبر نو نہیں چھوڑیا آؤ اللہ دے قرآن تو پوچھنے ہم جناب سیدنا حضرت ایوب علیہ السلام ازمائش بڑی لمبی ہے بڑی لمبی طویل ازمائش ہے اللہ دا قرآن بیان کردہ ہے وَذْكُرْ عَبْدَنَا ایوب امام کثیر رحمت اللہ تعالی علیہ نے اس آیت دی نص اندر تفسیر ابن کثیر اندر اس واقعے نو مکمل نقل کیتا ہے اور فرماندے نے جناب سیدنا حضرت ایوب علیہ السلام تے ازمائش شروع ہو گئی تے ازمائش بھی بڑی عجیب ہے چاندی دنہ دے اندر اللہ سچیاں باتاں اللہ دے قرآن دیاں ادھر تے ادھر دے کسے کہانیاں نہیں نے چاندی دنہ دے اندر جناب یوم دی اولاد مک گئی ہے چاندی دنہ دے اندر جڑا بکریاں دے لگے پھر دے سان وہ بکریاں بھی ختم ہو گئیاں نے چاندی دنہ دے اندر بیماری نے صورتحال بنا دیتی ہے کہ چار پائی تے پہنے تے جسم دیاں ہڈیاں بھی نظران لگ گئیاں نے حتیٰ کہ جدے معاملات پیش آئے اپنی بیویاں مخاطب کیتا ہے پھر میں تواڈا جڑا کہ نا ایوب تواڈا خامداں میری جڑا کہ نا جسمانی حالت جدی بن گئی ہے میں تواڈے حقوق ادا نہیں کر سکدا لہذا میری طرف اجازت ہے جڑیاں جانا چاہدیاں نے چلیاں جاننا جڑیاں بے وفا سن چلیاں گئیاں تے وفادار بیوی کہندی ہے ایوب جینا بھی تیرے نال تے مرنا بھی تیرے نال میں نہیں جانا چاہتے حضرات ذی وقار کھولیے نا تفسیر محمد کھولیے نا تفسیر ابن کثیر کھولیے نا تفسیر احسن البیان تانوں ایک گلاں لب جان گیاں جناب سیدنا حضرت ایوب علیہ السلام حتیٰ کہ انج دا وقت آ گیا ہے جس محلے اندر رہندے نے نا جس علاقے اندر رہندے نے علاقے دے لوگ کہن لگ گئے اے جڑا ایوب انہوں بیماری بڑی وڈی لگی ہے لہذا علاقے اندر بھی نہیں رہن دینا گھر تو بھی باہر نکال دیتا گیا ہے علاقے تو بھی باہر نکال دیتا گیا ہے تنج پنڈوں باہر ایک چونپڑی لا لئیے نا او دی اندر جناب یوں محوے آرام ہو گئے یعنی کہ چار پئی پئی ہے جو دیتے آرام فرما رہے نے لوگ آیا کر دے پوچھیا کر دے فیصلہ بادیا غار کرینا لوگ آیا کر دے پوچھیا کر دے ایوب تیرا کی حال ہے علیہ السلام تے جناب ایوب نے کدی نہیں آکھیا بیماریاں نے منو کھا لے آئے تنگیاں تے دمیشاں نے منو لٹ لے آئے اے دن رات دیاں ٹینشن دنال میرا اے حال بن گیا ہے بلکہ صبر کر دے رہنے فرمایا اللہ دا شکر ہے الحمدللہ حال بڑے ٹھیک نے 17 یا 18 سال بیماری اندر جناب سیدنا ایوب علیہ السلام نے گزارے ایک دن انجا سمال بل نظران چکیاں نے اللہ جی مردیاں تیریاں نے جیسے حال اندر رکھے نا بندہ کچھ نہیں کر سکتا مردی ہمیشہ اللہ دیئے بندہ کہندہ نا اے کم کرانگا تے بڑی وڈی کامیابی لبے گی کچھ نہیں لبنا او لبنا ہے جو میرے اللہ نے چاہنا ہے انہی کوئی عزت لبنی ہے جڑی میرے اللہ نے پسند کرنی ہے انہا کوئی رزق لبنا ہے جڑا میرے اللہ نے پسند کرنا ہے ایک دن انجا آسمان بلندرہ اٹھائیاں اللہ جی مدتاں گزر گئیاں کئی سال ہو گئے بیماری اندر اللہ جی انہیں شفا عطا کر دے میں خطبے دے شروع تو ایک گل دسی ہے
सदा बहार दिन एक जैसे नहीं रहिंदे हजरात ज़ी वकार ऐ चंद लम्हात अंदर दिन बदल लगे ने चंद लम्हियां अंदर अल्लाह पाक शिफा देन लगे आए अल्लाह ने शिफा भी दे दी है अल्लाह ने ग़िज़ा भी दे दी है अल्लाह ने औलाद भी दे दी है अल्लाह ने माल भी दे दिता है हजरात ज़ी वकार इस हक के सारा वाक़या सुनाने दा पस मंजर क्या है हजरात ज़ी वकार जेड़ा बंदा सबर करदा है ना इन्नल्लाह मासाबिरीना अल्लाह पाक को दे नाल हो जांदा है देर नाल सही लेकिन अल्लाह पाक को दे नाल हो जांदा है हो सकदा है कि साल लग जान लेकिन अल्लाह पाक अपने बंदे दा साथ नहीं छड़िया करदा हो सकदा है इंज दिल में भी आ जाना बंदा मंग के खान ते मजबूर हो जावे लेकिन सबर नहीं छड़ना चाहिए अल्लाह पाक सबर करन वालियां दे नाल जनाब अयूब ने सबर कीता है अल्लाह ने 16-17 साल बाद शिफा दे छड़ी है और ऐसी आसमान तू बारिश हुई है इंज दियां वीआईपी चीज़ां आसमान तू बरसदियां पईयां ने जिहड़ियां अज तक नहीं वसियां ना ही आसमान तू अल्लाह पाक ने इंज दियां चीज़ां दी बारिश कीती है किहड़ियां चीज़ां जनाब अयूब दे सबर अंदर अल्लाह पाक ने आसमान तू बारिश दे दरिए इन जमीन ते गिराइयां हजरात सबर करोगे ना ते अल्लाह पाक तुहाडा इंज साथ देवेगा अल्लाह गौर कर दे जाना दरा एक और वाकया ये भी अल्लाह दे कुरान अंदर लिखिया है जनाब सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह पाक ने बड़ियां दमैशां अंदर जनाब इब्राहीम नूं अज़माया है याद रखिया जे अज़मैश हमेशा उंदे ते आंदी है जिदे दिल दे अंदर ईमान दा सोना जिहड़ा के ना ईमान दी सोहनी नेमत मौजूद होवे हमेशा अज़माया उन्हों जांदा है जिदे दिल दे अंदर ईमान दा नूर ते ईमान दी तजल्ली मौजूद होवे बेईमान बंदे नूं अल्लाह ने कदी नहीं अज़माया कदी बंदा नमाज़ी हुंदा है परहेज़गार हुंदा है ते सोची पै जांदा है अल्लाह पाक की बड़ी अजीब गल है मैं नमाज़ां भी पढ़ना वा मैं तहज्जुदां भी पढ़ना वा मैं रोज़े भी रखना वा मैं हर नेकी कीती जाना लेकिन फिर भी दमैश मेरे ते आंदी है सोने अल्लाह ने ते दस दिता है वाला नबलू वन्नकुम असी अज़माने उन्होंने आ जिहड़ा ईमान वाला होवे असी दमैश उंदी ते लियाने आ जिहड़ा ईमान नाल भरपूर भरिया होवे है अल्लाह दे नबियां ते बड़ियां वड्डियां दमैशां आईयां मैं ते तू किहड़ी चीज हो सकने आ क्यों दमैशां आईयां क्योंकि नबी ईमान से भरे हुए होते हैं अल्लाह ने ईमान नाल भरी नेमत अता कीती हुंदी है जनाब सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे सामने दुआ पिया करते ने अल्लाह 85 साल हो गए है भी एक दमैश है अल्लाह 85 साल हो गए तो औलाद अता नहीं कीते अल्लाह दी तेरे दीन दा कम पिया करना वा तेरी तौहीद दा कम पिया करना वा अल्लाह तेरे नाम नू बुलंद पिया करना वा ते औलाद तो मैनू नहीं दीते एक दिन जुबान तू ही जुमले बोले ना रब्बी हबली मिनस सालिहीना रब्बी हबली मिनस सालिहीना अल्लाह जी मैनू नेक औलाद अता कर देना नेक औलाद अता कर दे अल्लाह फरमाते ने है मेरे जिब्राइल जाइए ना जेड़ा 85 साल अंदर मायूस नहीं होया मैं अल्लाह नू भी हयात पिया दे उन्हों खाली ना मोड़ा फबशरनाहु बिगुलामिन हलीम खुशखबरी सुनाइए ना मेरे इब्राहीम ना किंदी इल्म वाले बेटे दी किंदी साबर बेटे दी किंदी हयादार बेटे दी किंदी वफादार बेटे दी किंदी बेहतरीन किरदार वाले बेटे दी अल्लाह पाक तनु इंजदा बेटा अता करेगा जनाब जिब्राइल ने खुशखबरियां सुनाइया खुद अपने दिल नाल सोचो ना जेड़े बंदे नू 85 साल बाद बेटा लभे ना ओदे की गुमान हो सके
سکتے نے اودے دل اندر کی خیالات ہو سکتے نے وہ سوچے گا تے صحیح نا اللہ پاک مینوں بیٹا دے گا ایدی بہترین پرورش کراں گا ایدی بہترین نشو نما کراں گا ایدا بہترین تعلیم دا خیال کراں گا اللہ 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 پاک نے بیٹا دیتا نا جدا نام جناب اسماعیل علیہ السلام تے اللہ پاک ان زمان لگے نے حضرات ذی وقار اللہ پاک دا قرآن بیان کردا ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله إن شاء الله من الصابرين اللہ پاک ازمان لگے نے اللہ پاک چیک کرن لگے نے ایمان سے بھرپور دولت والے جناب ابراہیم دا حضرات ذی وقار تے ازمان دا بھی بڑا عجیب جیا طریقہ ہے آج تک نہ اللہ نے کسی نو انج ازمایا ہے تے نہ اللہ پاک نے ازمانا ہے جیسے میرے خلیل اللہ کو ازمایا گیا اللہ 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 جناب اسماعیل تھوڑے جے بڑے 8-9 سال عمرے تے اللہ پاک نے خواب دے اندر ایک اشارہ فرمایا کہ وہ جائے اشارہ انی اذبحو کا اے ابراہیم اپنے بیٹے دی گردن تے چھری چلانا اے ابراہیم اپنے بیٹے نو ذبح کرنا میرے رستے دے اندر فیصلہ بادیا غار کرنا اللہ نہ کرے لخوار نہ کرے کسے دا بیٹا جوان دے سامنے دنیا تو چلا جائے او دی کی حالت بن جاندی ہے اے بھی عجیب مندر سگا باپ جنوں 85 وریاں بعد اللہ پاک نے بیٹا دیتا ہے تو سگا باپ اپنے بیٹے دی گردن تے چھری چلان لگائے بیٹے نو مخاطب فرمایا ہاں بھی بیٹا اللہ پاک نے جدا حکم نازل کیتا ہے تیرا کی خیال ہے تے بیٹا کہندا ستجدنی انشاءاللہ من الصابرین من الصابرین من الصابرین ابا جی جے میرے اللہ نے چاہیا تے میں صبر پاواں گا میں صبر کر کے وکھاواں گا حضرات ذی وقار انج دی زمائش تے ساڈے تے نہیں آئی نا جو جی جناب خلیل اللہ تے آئی ہے ان چھری چلان لگے نے تے آسمان تے قدرت مندر ویندی پئی ہے اے ویکھ نہ زمین تے کی پیا ہوندا ہے سگا باپ اپنے بیٹے دی گردن تے چھری پیا چلاندا ہے تے آسمان تے میرے رحمان دی رحمت نو جوش آیا اے میرے جبرائیل جی رب جلیل جلدی جلدی جانا میرے اسماعیل اور میرے خلیل اللہ دے کول اللہ دے نبی جی اللہ جی کرنا کیے فرمایا جلدی جلدی جائیے نا جنتی جانور لے جائیے نا جتھے اسماعیل لیٹے نے اتھیوں نے جانور نو لٹا دیجئے نا حضرات ذی وقار میں تھے پیغام دینا چاہنا وا جڑا بندہ صبر ہوئے نا اللہ سمان تو جنتی جانور گھلا دیندا ہے جڑا بندہ صبر ہوئے نا اللہ پاک کو انج کامیابی عطا کر دیندا ہے جڑا بندہ صبر ہوئے نا اللہ پاک کو انج عزت عطا کر دیندا ہے گلاں دیاں گلاں رہ گئیاں اللہ پاک نے سارا مندر قرآن پاک دے اندر نقشہ کھچیا ہے تے اللہ پاک نے بیان کر دیتا ہے نالے محمد رسول اللہ تے نادل کر دیتا ہے کیوں نادل کیتا اے میرے محمد کدی مشکل دے اندر گھبرا جاؤ نہ تے سیرت ابراہیم پڑھ لاؤ تہاڈیاں دمشاں لگنے انج دیاں بھی دمشاں نے اللہ دے بندیاں تے اللہ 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 فرماتے نے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ کہندے نے کدی اسی صبر کرن والیاں دی نیکی نو ضائع نہیں کیتا اسی کدی ضائع نہیں کیتا اسی رنگ لا دینے ہاں اسی مل پا دینے ہاں
اساں صبر کرن والے بندے دا انج دا ساتھ دینے ہاں کہ دے وہم و گمان اندر بھی نہیں ہوتا اللہ انج کر چھڈے گا لیکن بندہ صبر تے ہوئے نا صبر مک گیا ہے میاں بیوی دا معاملہ تاں صبر مک گیا کاروبار دا معاملہ تاں مک گیا کوئی بھی دنیا دا مسئلہ ہے مسلمان شاید کہ میری بات بری لگے مسلمان جتنا بے صبرہ ہو چکے ہیں اس وقت اندر شاید کہ نہ کوئی اور نہ ہوئے ہر معاملے اندر بے صبری دا مظاہرہ دعا کرو اللہ سانو صابر بنا دے اللہ صبر کرن والا بنا دے اللہ درات زی وقار غور کر دے جانا توجہ کر دے جانا بڑے پیار نل بڑی محبت نل میرا دل کردہ ہے قرآن پاک چو ایک اور واقعہ سناواں اللہ دا قرآن بیان کردہ ہے اللہ نے نبی پاک تے قرآن اسے واسطی نازل کیتا ہے محبوب اپنی سونی امت آئے سونی امت نو اے کسے اے سچے واقعہ سنا دے رہا دے تاکہ عبرت حاصل کریں ان واقعاتوں اللہ غور کر دے جانا درات زی وقار بڑے پیار نل بڑی محبت نل سماعت فرما دے جانا دراؤ اللہ پاک نے میرے پیغمبر تے قرآن پاک نادل فرمایا اور جناب یعقوب و جناب یوسف علیہ السلام داؤ قصہ بیان فرمایا فیصلہ بادیا غور کر دے جانا دراؤ سچے واقعات قرآنی واقعات تاکہ اسامی صبر کرن والے بن جائیے نا تاکہ اسامی صابر بن جائیے نا اللہ پاک نے قرآن پاک اندر ان واقعات نو نادل فرما کر کے اپنے پیغمبر دی رہنمائی فرما کر کے اپنے پیغمبر دی امت دی رہنمائی فرما کر کے اللہ پاک نے سانو پیغام دیتا ہے کتے سونی امت ڈگمگا نہ جائے کتے سجے راتو لے نہ جائے لیکن بندے بعض اوقات گھبرا جاندے نے جی اللہ پاک نے سانو کی دیتا ہے اللہ دمائی جاندہ ہے اللہ ٹینشن اندر پہی جاندہ ہے وہ ساڑیاں تے ٹینشنہ کینے اے ویخینیاں بڑیاں دمیشائیاں جناب سیدنا یوسف و یعقوب علیہ السلام ازمیش شروع پہ آم دیئے اللہ دا قرآن بیان کردہ ہے اللہ درات زی وقار باپ تے بیٹے دی جدائی پہ آن دیئے کس وجہ دینال جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو خواب آیا خواب اندر اللہ پاک نے عزت اور شان دے اشارے فرمائے یعنی کہ نبوت دے اشارے فرمائے نا تے خواب آکے اپنے بابا یعقوب نو دسیا حضرات زی وقار یاد رکھیا جے میرا اللہ چاہے نا تے زیرو تو ہیرو بنا دے وے تے جے میرا اللہ چاہے نا ہیرو تو زیرو بنا دے وے بندے دی اختیار اندر کچھ نہیں ہوندہ اللہ گدا کو با دشاہوں کو گدا کر دے میرے اللہ تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اے پیغام یاد رکھیا دے میرے اللہ تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اور کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف ہے تو مصر کا ایک قیدی مصر کا بادشاہ کر دے مصر کا ایک قیدی مصر کا بادشاہ کر دے میرے اللہ تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اللہ غور کر دے جانا درا پراوان در اسد آ گیا ہے دعا کرو اللہ سانو اسد تو محفوظ فرمائے اللہ اسد دی گندی بیماری تو محفوظ پراوان در اسد آ گیا پراوان در کہیں دینے یوسف بڑے خواب ویندہ چند تارے آندے ایسی خواب مکان لگ گیا میری گل یاد رکھے آدے جدو بندے نو ایک ہی دائے اے دی عزت مکا دینی ہے اے دار عزت مکا دینا ہے تے گل یاد رکھے آدے
بندے دی گل نہیں چل دی گل رحمان دی چل دی ہے اللہ دا قرآن بیان کردا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ فرماتے ہیں لوگ ترکیباں بنا لگ گئے مکا دینا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم تے میں اللہ بھی ترکیباں بنا لگ گیا بہترین ترکیب ہوئے جڑی میں اللہ تعالی بنا دینا وا اس طرح جناب یوسف دے برا ترکیباں بنا لگ گئے مکا دینا جناب یوسف نہ انہاں اپنے طور طریقے نال اپنے باپ نو مطمئن کیتا اسی اپنے بھرا نو لے جانا چاہنے ہاں اپنے بھائی نو سیر کرانا چاہنے ہاں اجازت دیتی جائے نا جناب سیدنا یعقوب علیہ السلام لے جاؤ نا تسی اپنے ویرے نو کوئی گل نہیں پہلے تے بڑا اصرار کیتا جتھے تسی شکایت تے جاؤ گے نا تے میرے یوسف نو کچھ ہو نہ جاوے بھیڑیاں نہ کھا جاوے حضرات ذی وقار انہاں نے جناب یوسف نہیں چکیا نا بڑے پیار تے محبت دے نال باپ دی نظراں تو جلوئے نے تے کی کیتا ہے حضرات ذی وقار او برا جنہ کندیاں تے چکیا ہے باپ دی نظراں تو جلوئے نے تے چک زمین تے مارے آئے جناب یوسف انج تک دینے کون یوسف جنو اللہ پاک نے کائنات دا حسن دیتا ہے ایڈے سونے جناب یوسف علیہ السلام حضرات ذی وقار غور کر دے جانا انج ویریاں ول ویکھیا بھرا تے بھرا ہوندے نے ویر تے ویر ہوندے نے اللہ اللہ بھراو کی پیا کر دے دے میں بڑے تینو خواباں دینے گل مکا لینے ہاں تیری تیرے نال نہیں بڑھ لینے ہاں حضرات ذی وقار آپس اندر سلامہ کرن لگ گئے کی کیتا جائے نا جدے دریئے جناب یوسف دی گل مک جائے کوئی کہندا قتل کر دیو کوئی کہندا کنویں دے اندر چھوڑ دیو کوئی کہندا جنگل دے اندر چھوڑ دیو آپ گل مک جائے گی نا آخر کار متفق فیصلہ انجھے کرونا کنویں دے اندر سٹ دیاؤ جناب یوسف نے کنویں دیا کنہاریاں نو ہتھ پایا ہے تے سگے پرا کنویں اندر سٹی جاندے نے آسمان تو رب جلیل نے پیغام کھلایا ایک گلے بھی یاد رکھیا دے نبی جنی آئے نے ہر نبی تے وہی جوانی اندر آئی ہے یعنی کہ آسمان تو پیغام جوانی اندر آیا ہے جناب یوسف وہ عظیم نبی ہے او شان والے نبی نے جنہاں نو بچپن اندری آسمان تو وہی نادل ہو گئی نا تے وہی کی نادل ہوئی ہے فیصلہ بادی ادرا سن دے جانا وہی نادل ہوئی ہے اللہ کہتے نے تہاڈی زبان اندر اللہ فرماتے نے اے میری یوسف جنہ نیواں سٹن گے میں اللہ انہاں اونچیاں کر چھڈاں گا انہاں اونچیاں کر چھڈاں گا انہی عظمت تا کر چھڈاں گا انہی شان تا کر چھڈاں گا واقعہ مختصر میں اپنے موضوع نو بیان کرنا چاہنا ہوں یہ ایک لمبا واقعہ ہے حضرات ذی وقار جی شامہ پیانا تے ویر واپس پہ آندے نے آئے اپنے باپ یعقوب کل تے آکے کی کہندے نے قالو یا بانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین اللہ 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 یہ دینے ابا جان اسی تے چلے گئے نا شکار تے یوسف نو بگیاڑ کھا گیا بڑی ڈرامے کردے آ رہے نے تے باپ کی کہندا ہے ہائے ہائے غور کریا دے دراؤ باپ نے نہیں آکھیا اللہ جی نہیں وڈی زمہش آ گئی اللہ جی نے میرا کی بنے گا اللہ جی میرے بچے دا کی بنے گا فرما دے نہیں اللہ اگر تو چاہیا تے میں یعقوب صبر کر کے بکھاواں گا حضرات ذی وقار یہ مکمل واقعہ اللہ دے قرآن اندر لکھی آئے اللہ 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 40 سالہ دے بعد دماغ نہیں مندہ سے
حسین تسلیم نہیں کردا سوچ نہیں مندی باپ نے بھی صبر نہیں چھڑیا تے پتر نے بھی صبر نہیں چھڑیا ہے تے اللہ پاک نے رزلٹ کی دیتا ہے وہ یوسف ہے جنہوں کنویں دے اندر سٹیا گیا اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا ہے تے وہ یعقوب ہے جڑے بیٹے دے دکھ دے اندر اپنی اکھاں دی بنائی تو محروم ہو گئے نے اللہ پاک نے جدو بیٹے دے نال ملاقات کرائی نا اکھیاں دی بنائی بھی عطا کر دیتی ہے حضرات ذی وقار تسی کہو کہ مولوی جی 40 سال جدائی پئی ہے آخر کار 40 سال بعد ملاقات دی وجہ کیڑی گل بنی ہے آؤ نا اللہ دے قرآن کو پوچھنے آؤ اللہ فرماتے انہو من یتقی و یصبر انہو من یتقی و یصبر اور لوگوں فیصلہ بادیوں سن لو نا دو وجوہات بنیاں نے کیڑیاں وجہ من یتقی ایک تے تقوی نہیں چھڑیا نہ باپ نے نہ پتر نے تے دوسری گل کیڑی ہے وَيَصْبِرْ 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 صبر نو نہیں چھڑیا ہے اللہ پاک نے صبر دے بدلے اندر باپ تے بیٹے دی او ملاقات جس ملاقات نو اسی سوچیے تے ناممکن لگدا ہے اللہ پاک نے ممکن بنا چھڑیا ہے حضرات ذی وقار آج دے خطبہ جمعہ دا پیغام ہے ہر معاملے اندر صبر کیجئے ہر پریشانی اندر صبر کیجئے ہر مسئلے اندر صبر کرنا شروع کر دے ان اللہ مع الصابرین اللہ پاک تہاڈے نال ہو جائے گا جو سنیا سنا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ